محبوب رب العالمين صلاة وسلام عليك يا سيدي يا مكي يا مدني يا عربي يا قريشي يا هاشمي يا مطلبي يا مكين قلوب المؤمنين وسلم عليك وعلى آلك وصحابك يا سيدي يا خاتم الأنبياء والمرسلين. عشق و ادب دی منزل پہلی عشق و ادب دی منزل پہلی بنا ادب مراد نہ پاوے بے ادباں دی بستی اندر کدی ٹھنڈی وا نہ آوے ادب تو ود کے عبادت کیڑی جڑی رب دی گھر پہنچاوے آزم او دے بخت سولڑے جنوں اے دولت مل جاوے اور ڈٹھے ورق قرآن دے کھول سارے یا رسول اللہ یا حبیب اللہ ڈٹھے ورق قرآن دے کھول سارے یا رسول اللہ تیری شان دا نہیں کوئی ہور ڈٹھا تے جڑا کرے مقابلہ شان تیری دا اونوں عاشقاں اصلی چور ڈٹھا کوئی بشر آکھے کوئی نور آکھے پیندا رات دنے اے شور ڈٹھا پر اللہ والے گل مکا دتی تساں ہور ڈٹھا اساں ہور ڈٹھا او میرے علی ورگے اللہ والے ہور ڈٹھا اساں ہور ڈٹھا حمد و ثنا درود مصطفیٰ علیہ تحیت و ثنا تو بعد عاجزانہ دعا ہے بندے نہ چیز دی کہ حق تعالیٰ جل شان ہو دل دماغ زبان نگاہ نو غلطی خطا تو محفوظ فرمائے خاندان چشتہ بہشت صدقہ خصوصاً تاجدار گولڑا مہر علی شاہ رضی اللہ تعالیٰ نے فنکار دا صدقہ اب سچ دی بات بیان کرن دی توفیق عطا فرمائے سونے نبی پاک نے سوا لکھ صحابہ دے قدماں دی خاک دے صدقہ حسنین کریمین دی جوڑیاں دے صدقہ مالک الملک جل وعلا شان ہو شرع صدر نال چند کلمات جو پسند فرمائے او بیان کرن دی توفیق عطا فرمائے سب حضرات کو معلوم ہے کہ اج دی اے روحانی وجدانی ایمانی حقانی عرفانی محفل پاک بسلسلہ عرس مبارک حضرت پیر طریقت رہبر شریعت حامی حق و صداقت پیر سید ابرار حسین شاہ صاحب کاظمی رحمت اللہ تعالیٰ علیہ آپ دے عرس پاک دی محفل پاک جدی اندر تساں تے میں حاضر خدمت ہاں اور بندہ ناچیر نو دعوت دتی ہے آر نبی اولاد علی پیر طریقت پیر سید عاقب علی شاہ صاحب کاظمی مد ذلہ العالی انہاں نال وعدہ کیتا سی اللہ تبارک و تعالیٰ دے شکر ہے کہ وعدے دے مطابق رب سونے نے حاضر نصیب فرمائی اور تساں حضرات ویکھ رہے ہو سٹیج دے اتے کافی تعداد سادات کرام علماء کرام تشریف فرما نے سارے دے نام تو میں واقف نہیں شاہ صاحب دے برادری اکبر حضرت علامہ پیر طریقت رہبر شریعت پیر سید افتخار حسین شاہ صاحب کاظمی مد ذلہ العالی جنہ دی زیر صدارت اج دی اس
रूहानी तकरीब नु तुसी वेख रहे हो। अल्लाह तबारक व तआला दी बारगाह विच दुआ करने आ कि खालिक कायनात वहदहु ला शरीक मौला हक दे उलमा दा साया साडे सिरे ते तादीर कायम और दायम फरमाए। दोस्ताने ग्रामी उलकदर शाह साहब ने मेरे जिम्मे जरा उनवान लाया है, इंशाअल्लाह ताला मैं उस उनवान को आप हजरात के सामने बिल्कुल सही और वाज़े तरीके नाल पेश करांगा और इस गल नूं जरूरी समझदे होया कि अज असां सुन्नत नूं पता होना चाहिए है कि रब सोहणे ने जिवें साडे नबी नूं शाना वाला बनाया है, अजमतां वाला महबूब बनाया है, उस करीम रब ने अपने महबूब नूं आले बैत भी शान वाले दिते ने ते सहाबा भी शान वाले।